میرے محبوبہ آپ ممبر تے چڑھ کے قیامت دیا دیواراں تک اعلان کر دے. اللہ کی اعلان کرنا ہے؟ فرمایا قل ان صلاتی. پلیکھا نہ رہ جائے، پلیکھا نہ رہ جائے. بڑے بڑے مولوی ہون گے جنہ دے ٹھڈ بڑے بڑے وڈے ہون گے، حرام کھان دی خاطر کہن گے نبی زندہ ہے. نبی تے فوت ہوئے ہی نہیں تے جے نبی زندہ حاضر ناظر ہے پھر نبی نو چھڑ کے بیعت غیرہ دی کیوں کرنا ہے؟ ایک بی بی دا خامد اندر بیٹھا ہوئے تو لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے، وہ بول دے نہیں انہوں کوئی عزت والی ہے. بولو عزت والی تے ہوئی ہے نا جدا خامد باہر ہوئے تے بویوں باہر نہ ویکھے، وہ کدی عزت والی ہے؟ بندہ اندر بیٹھا ہے لوکاں دے کوٹھے ٹپن رہی اور نبی نو کول بٹھا کے کوٹھے غیراں دے نہیں ٹپی دے. اپنی جفا دیکھ میری وفا وے. میں نبی نو حاضر ناظر زندہ بھی نہیں منتا، کسے دوسرے ول ویندا بھی نہیں. میں کہنا خدا سے سب کچھ مانگ لیا، تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد. اللہ سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے غیر دی تلاش چ نکلے. تو تے تیری تے جرت دی گل ہے نا کہ تو نبی نو کول بٹھا کے لڑ نتھو شاہ دا پھڑنا کدی فتو شاہ دا پھڑنا، تیری تے بڑی جرت دی گل ہے. لیکن میرے چ اتنی جرت نہیں کہ میں نبی نو کول بٹھاواں تے لڑ غیر دا پھڑ. ایک نو میں پوچھا تو بیعت فلانے پیر دی سے ہن کیوں تجھے نہیں کیتی ہے؟ اگے تو نہ میرا فلانا پیر اے جی او چھوٹا ہے جنوں ہن پھڑیا ہے بڑا ہے، او کچھ ہے جنوں ہن پھڑیا ہے سونا ہے. اتو آواز آندی ہے میرے محبوب نو چھڈ کے لامبے کیوں جانا ہے؟ میں او دے نال سونا بھی کوئی نہیں بنایا تے او دے نال اونچا بھی کوئی نہیں بنایا. یہ بنایا تے کوئی لیا. تو اپنی جفا دیکھ میری وفا دیکھ. میں نبی نو حاضر ناظر زندہ نہیں مانتا کہ تجھے وال اہی ویندے بھی نہیں. تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. اللہ اس نگاہ دی ضرورت ہی نہیں. اللہ سانو انیا کر دی جدو تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے غیر دی طرف دیکھی ہے. سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں. تینو پتہ ہی نہیں اس حسن دے بارے پوچھ رہی کہ اویس کرنی نو پوچھ. ہائے ہائے جڑا تڑپ گیا پیغمبر دا دیدار نہیں کر سکیا، آخر کر کے اللہ دے رسول ہن رہا نہیں جاندا. تھوڑا چہرہ بغیر ویکھن تو بغیر رہا نہیں چاہتا. اخیر ہو گئی. پھر فرمایا ویس ماں زندہ ہی جی. اللہ رسول ماں تے زندہ ہے. فرمایا بڈھی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہو جائے گی. اویس نو پوچھنا جڑا تڑپ گیا. ہائے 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 اگے چل کے بیان کرنا. میرے بھائی آئیے قل ان صلاتی وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. لکھا من سونا ہوئے تے قرآن دی آیت لکھ کے لے جا، حق پھر بھی ادا نہیں ہوندا. سونے اپنی زبان نبوت جو کہہ دیو قیامت تک ممبر و محراب دے اندر علماء آن والے خطابہ اس آیت نو تلاوت کرتے رہیں گے، تیری زندگی دے موت دے تذکرے بھی کرتے رہیں گے. قل ان صلاتی کارہاں ترجمہ کنز الایمان احمد رضا خان بریلوی دا اٹھا، ضیاء القرآن مفتی کرم شاہ دی اٹھا، معارف القرآن مفتی شفیع دی اٹھا کے ذرا مولوی غلام رسول سعیدی دی تفسیر اٹھا لے. اپنے دی اٹھا، میں اپنے دی گل نہیں کرتا. انہاں ترجمہ کی کیتا ہے، مولوی احمد رضا نے کی کیتا ہے. بے شک میری زندگی تے میری نہیں، موت تے کہنا ہی نہیں، فوت تے ہوئے ہی نہیں. موت تے کہنا ہی نہیں، فوت تے ہوئے ہی نہیں. قل ان صلاتی ونسکی، بے شک میری نماز، میری قربانی، و محیایا
سونے کہہ دے میری زندگی و مماتی، میری زندگی، میاں صاحب ادھر دھیان میرے حل کرو، میری زندگی تے میری موت للہ رب العالمین۔ ایک اور قرآن دا مقام سن لینا، وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ والینا ترجعون۔ کوئی بشر ایسا نہیں میرے محبوبہ جڑا دنیا چ ہمیش ہمیش رہن واسطے آیا ہے، ہر جان نو موت آ کے رہے گی، اسی تے انہاں دی ازمائش کرنے ہاں نیکی تے برائی دے نال۔ اللہ اللہ قرآن دا ایک اور مقام سن لو، کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام، ہر چیز فنا ہو جائے گی، باقی ہے باقی رہے گی عرشاں والی ذات ہے۔ ایک اور مقام سن لے، کل شیء ہالک الا وجہہ لہ الحکم و الیہ ترجعون، ہر چیز ہلاک ہو جائے گی، تیرے رب دا چہرہ باقی ہے تے باقی رہے گا۔ ہن پتہ ہے چلدا کوئی بشر ایسا نہیں جنہیں موت دا جام نوش نہیں کیتا۔ الموت قدح کل نفس شاربھا والقبر باب کل نفس داخلھا، ہر نفس نے موت دا پیالہ پینا ہے تے ہر انسان نے قبر دا دروازہ گزر کے رہنا ہے۔ تے بابا جی کی آندے نے نبی ولی اور عالم فاضل، لاہوریوں نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ اللہ کے تے قبری کی تینی ڈیرے، چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تھوں جانا، اوے کر کچھ قبر قیامت لئی جتھے نت ٹکانا۔ اللہ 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 میرے بھائی، میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سفر دا اوائل تے 11 ہجری ہے تے احد دے قبرستان چو دعا کر کے، احد دے شہداء دے اتے جنازہ پڑھ کے دعا کر کے واپس مدینے ہوندے نے۔ اسی ہی سفر دے اینڈ دے اتے 29 سفر ہے تے میرے پیغمبر ایک جنازہ پڑھا کے واپس آندے نے تے آپ نو سر درد شروع ہو جاندا ہے۔ سر درد اینی شدید نہ شروع ہو گیا کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے سر نو گھٹ کے پٹی بن لئی ہے تے اس طرح معلوم ہوندا ہے سر درد اتنا شدید ہے، میں پڑھ رہا سا جویں ہنے جان ہی نکل جائے گی۔ اللہ دے رسول آندے نے، اج اس بیوی دے گھر والی ہے، کل حفصہ دے گھر ہے، کل ام حبیبہ دے گھر ہے، کل ام سلمہ دے گھر ہے۔ شدید اس درد اتنا شدید ہو گیا، بخار ہو گیا، ساریاں بیویاں نو کٹھا کر لیندے نے، فرماندے نے کل میں کدے گھر ہونا ہے، کل میں کدے گھر ہونا ہے، کل میں کدے گھر ہونا ہے۔ بیویاں سمجھ گئیاں کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم عائشہ دے گھر نو پسند کر دینے، عائشہ دے حجرے نو پسند کر دینے۔ ساریاں بیویاں دیاں نے محبوبہ اسی اپنیاں واریاں عائشہ تے قربان کر دینیاں وا۔ حضرت فضل بن عباس نے حضرت علی دے کندھیاں تے میرے نبی نے اسرا دوویں ہاتھ رکھے نے تے پٹی سر نو بجی ہے، پیر زمین تے کسیر دینے پے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے گھر آ جاندے نے۔ اللہ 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 میرے پیغمبر دا درد اتنا ود گیا، اللہ اللہ۔ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے نا وفات تو 5 دن پہلے دی گل کرن لگا،
وفات تو کنے دن پہلے 5 دن پہلے دی گل لگا کرن کے آپ تے گشی تاری ہو جاندی ہے. نبی علیہ السلام فرماندے نے 7 کویاں دا پانی لے کے آؤ. 7 مشکاں دے اندر 7 کویاں دا پانی منگوایا جاندا ہے تے آپ نو ٹپ چ بٹھایا جاندا ہے. وہ 7 مشکاں آپ دے اتے بہائیاں جاندیاں نے تے آپ بس بس کہندے نے. افاقہ ہوندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد نبوی دے اندر آ جاندے نے. آپ منبر تے بیٹھ جاندے نے. صحابہ آپ دے ارد گرد نے تے نبی علیہ السلام فرماندے نے اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے جنہاں نے اپنے بزرگاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لے آئے. لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبورہم انبیاءہم قبورہم مساجدا. جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام منبر تے بیٹھے نے. آقا فرماندے نے صحابہ دا جم گٹھا پوری مسجد نبوی بھری ہے. آقا فرماندے نے اگر میں زندگی دے اندر کسے نو دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولو اج ہی بدلہ لے لو. قیامت دے دن اللہ دی عدالت میں بدلہ نہیں دے سکاں گا. ہن کوئی مولوی کہہ سکدا ہے مقتدیاں نو او بولو, کوئی حکمران کہہ سکدا ہے؟ آقا فرماندے نے اٹھ کے بدلہ لے لو. تے ایک بندہ نا او پچھوں کھڑا ہویا, میں کہنا کھڑا ہویا نہیں, انہوں کھڑا کرن والے نے کھڑا کیتا. آندہ جی اللہ دے رسول بدر دے میدان صفا نو سدھیاں کر دیاں تساں منو چھڑی نہ مارے آسی. آقا فرماندے نے اگے آ جا. میرے عمر دا ہاتھ تلوار دے دستے تے کم دے پیا. سونیا تھانو تے پتھر بھی وجے تساں بدلے نہیں لے, تھانو تے اوجریاں رکھیاں گئیاں تے تساں پھر بھی بدلے نہیں لے. اللہ اللہ تساں تے کسے نو کدی دکھ دیتا ہی نہیں, اینو چھڑی تساں کیویں ماری ہوئے گی. آقا فرماندے نے عمر چپ کر جا. اے صحابہ نو پھلانگ دا نبی پاک دے کول آ جاندا ہے. حدیث بخاری دی ہے. آقا فرماندے نے جویں میں تینو ماریا سی اوویں تو مار لے. اے آندا جی جدوں تساں ماریا سی میرے بدن تے کپڑا ہی نہیں سی. میرے پیغمبر نے اپنی کمر پاک تو کرتا تاں کر دیتا ہے. آقا علیہ السلام نے چھڑی دے ہاتھ پھڑا دیتی ہے. فرمایا جویں میں ماریا سی اوویں تو مار لے. صحابہ دیاں چیخاں مسجد نبوی چ بلند ہو جاندیاں نے. اور جنہ صحابہ نے نبی نو کنڈا نہیں چبن دیتا اج جو اپنی اکھاں نال نبی دی کمر پاک تے چھڑی وجدی کیویں ویکھن گے. میرے پیغمبر نے کمر ننگی کیتی ہے, اے چھڑی لے کے قریب آندا ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مہر نبوت دے اتے اپنے لباں نو رکھ دیندا ہے, چھڑی نو توڑ دیندا ہے. آندا سونیا اے بہانہ اس واسطے کیتا سی کہ اے لب تیری مہر نبوت نو چم لین تے نہ لباں تے قیامت نو جہنم دی اگ حرام ہو جائے. میرے بھائی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اماں جی عائشہ فرماندیاں نے اے ایام میں آپ بقیع دے قبرستان دی طرف نکل دینے تے میں بھی دبے دبے پیری آپ دے پیچھے نکل لیاں. آپ بقیع دے قبرستان سے دعا کر دینے, دعا کر کے واپس ہوں دینے. اماں جی عائشہ فرماندیاں نے میں کالی کالی آ کے اپنے بستر دے اتے 4 پائی تے لیٹ جانیاں. جگاں دے پیر آؤں دینے آن کے آن دینے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا ساں تے ساتھ اینو چڑھیا ہے. عائشہ تو میرے مگر گئی سے تینو کو ہونا کہ نبی پاک کسے ہور بیوی دے گھر نہ چلے گئے. اماں جی عائشہ چپ نے حدیث دے الفاظ عائشہ چھیتی دس دے نہیں تے جبریل دس دے گا. تے میرے نبی نے اسرا نظر ماری سامنے جبریل کھڑا ہے. آقا فرماندے نے جبریل اندر نہیں آوندا. سونیا ماں عائشہ دا سر ننگا ہے میں اندر نہیں آ سکدا. ویکھ لے جس ماں دا حیا جبریل کرے تو کیوں نہیں کردا. اج میرے عمر دی توہین کیتی جا رہی ہے.
سندھ دے اندر کچھ لعین خنزیر کتیاں نالوں بھی بدتر لانتیاں نے میرے عمر دا مجسمہ بنا کے انہوں چھتر مارے نے معاذ اللہ اور انہوں جلایا گیا. میں حکومت وقت اگے اپیل کرنا کہ انہاں کتیاں نو لگام پا کے رکھو, انہاں خنزیراں نو موڑ دیو, منع کر دیو. پاکستان دے امن نو لوگ تباہ کر رہے ہیں. جڑا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دول ویکھے گا اور زبان پونکے گی, اس زبان نو گدی چو نکال کے کتے آگے پا دیتا جائے, اور انشاءاللہ ایک قانون بن کے رہے گا کہ جڑا صحابہ دی توہین کرے گا انہوں قید بھی ہوئے گی اور تختہ دار تے بھی. سینٹ چو قانون پاس ہو چکے ہیں, اسمبلی چو پاس ہو چکے ہیں, صدر صاحب نے سین نہیں کیتے, اللہ صدر نو ہدایت دے بھی سین کر دے, پھر کسے نو جرت نہیں ہوئے گی صحابہ تے تبرہ کرنا. حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام منبر تے بیٹھے نے تے آپ نے ایک واضح ارشاد فرمایا. فرماندے نے ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے, وہ دنیا نو قبول کر لے یا آخرت نو قبول کر لے. فرمایا وہ بندہ جڑا آخرت نو ترجیح دے رہا ہے انہیں دنیا نو قبول نہیں کیتا. یہ گل کہی نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زارو قطار رون لگ پے. صحابہ آندے نے نبی پاک تے ایک بندے دی گل پہ کر دینے تے ابو بکر ایویں ہی روئی جاندے نے. ہائے ہائے ابو بکر دے رون دی سمجھ صحابہ آندے نے ادن آئی جدن آقا دنیا تو چلے گئے. ابو بکر روئی جاندے نے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سنن دارمی دے اندر روایت موجود ہے, آقا آئے سر تے پٹی بنی ہے منبر تے آؤندے نے تے آپ فرماندے نے مینوں اس ذات دی قسم ہے جدے ہاتھ محمد دی جان ہے, میں اپنے منبر تے بیٹھ کے حوض کوثر سامنے پیا وینا اللہ اللہ اللہ. تے آپ فرماندے نے سارے دروازے بند کر دیو, ابو بکر دا دروازہ بند نہیں کرنا. تے دوجے نمبر تے ابو بکر دے میرے تے نے احسان نے, میں ابو بکر دے احساناں دا بدلہ دے ہی نہیں سکدا. ویکھ لے خطبہ کی ہے. آقا فرماندے نے اگر رب تو علاوہ کسے نو خلیل بنانا ہوندا تے میں ابو بکر نو خلیل بناندا. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں ابو بکر دے احساناں دا بدلہ نہیں دے سکدا. اگے آئیو نا 4 دن پہلے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک تحریر لکھاندے نے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا تسی تحریر نہ لکھاؤ, تسی سانو کوئی وصیت کر دے ہو. آقا فرماندے نے میرے تو بعد کتاب اللہ تے میری سنت دے نال چمٹے رہا جے, جیڑا مسئلہ بھی لینا ہوئے رب دے قرآن چو لے آجے تے میری حدیث چو لے آجے. تے اجرے یہود و نصارہ نے انہاں نو جزیرہ عرب چو کٹ دے ہو. اللہ اللہ میرے پیغمبر نے وصیتاں کیتیاں, آپ گلاں کر دے نے. ابو بکر زارو قطار پھر روئی جاندے نے. ابو بکر دیاں چیخاں بلند ہو گئیاں, واہ صدیق میں تیری فہم و فراست تو جگوار دے. جیڑی عقل جیڑی سمجھ جیڑی فہم اللہ نے میرے ابو بکر نو عطا کیتا وہ کسے نو عطا نہیں کیتا. اللہ اللہ. ہن آ گیا ہفتے دا دن, وفات تو 1 یا 2 دن پہلے دی گل ہے. حضرت عباس حضرت علی دے کندھیاں دے اوتے آپ نے ہاتھ رکھے نے, پیر زمین تے کسیٹ رہے نے, پٹی بجی ہے. مسجد نبوی دے اندر جاندے نے تے میرے ابو بکر صدیق زور دی نماز پہ پڑھاندے نے. پچھوں اشارہ کیتا ہے صفا نو چیر دے ہوئے. جگاں دے پیر ابو بکر دے قریب آئے, ابو بکر پیچھے ہٹنا چاہندے نے. آقا فرماندے نے ابو بکر اپنی جگہ تے کھڑا رہ, میں تیرے نال بہ جانا وا, میں نماز تینو پڑھاواں گا, تو نماز اگوں صحابہ نو پڑھا دے. ہن اے غور ذرا کرو کہ نبی پاک نے نماز کنوں پڑھائی ہے؟
آقا تھوڑے جے اگے، ابو بکر تھوڑے جے پیچھے، تے سارے صحابہ تو اگے۔ میرے پیغمبر نے کیا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے، آئیے۔ ایک دو دن ہی پہلے دی گل ہے، عشاء دی نماز دا ٹائم ہویا، حضرت بلال آئے، اس طرح باری دے نال کھلو کے نا آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ، نماز دا ٹائم ہو گیا، صحابہ مسجد نبوی چ انتظار کر رہے۔ نبی علیہ السلام فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس، اب دیکھ لے میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے۔ کنوں کہہ دیو؟ او امام بخاری نے حدیث صحیح بخاری چ 27 مرتبہ آندی ہے، میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے۔ تے علی نے اعتراض کی تھا، بولیا جی بولیا جی، حضرت عباس چاچے نے اعتراض کی تھا، حضرت حسن حسین نے اعتراض کی تھا۔ جدو نبی دے اہل بیت نے اعتراض نہیں کیتا ابو بکر دی امامت تے تو کیوں کرنا ہے؟ تو کیوں کرنا ہے؟ تینوں کی تکلیف ہے؟ تو خلافت تے بھی اعتراض کرنا ہے تے امامت تے بھی اعتراض کرنا، کیوں کرنا ہے؟ حضرت اما جی عائشہ فرماندیاں نے سونیا میرے ابو دا دل بڑا نرم ہے، کیونکہ ابو بکر جمالی سن، عمر جلالی سن، میرے ابو دا دل بڑا نرم ہے، تے تسی اس طرح کرو عمر نو کہہ دیو نماز پڑھائے، او دے کو تواڈے مصلے تے کھلوتا نہیں جانا۔ آقا فرماندے نے عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس۔ اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو۔ پھر آقا تیسری دفعہ آندے نے عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس۔ اما عائشہ کہندیاں نے عمر نو کہہ دیو۔ آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا، میرا رب عرش والا آسمان تو ڈائریکٹ کہہ رہا ہے، میرے رب نو یا اللہ اللہ انکار کر رہا ہے، میرے رب نو میرے مصلے تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ایک دن پہلے سوار اتوار دا دن ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے غلاماں نو آزاد کر دینے۔ 7 دینار سن میرے نبی دے کول جدوں آقا دنیا تو گئے، آپ وہ بھی صدقہ کر دیندے نے، اپنے ہتھیار مسلماناں نو ہبا کر دیندے نے۔ حضرت اما جی عائشہ صدیقہ رات دا ٹائم ہے تے گھر دے اندر دیے چ تیل کوئی نہیں، اپنی پڑوسن دے کول جاندیاں نے مینوں تھوڑی جی دیر واسطے دیا دے دے، میں جاندی وار اپنے محمد دا چہرہ ہی ویکھ لواں، یا تھوڑا جہا تیل دے دے، اپنی پڑوسن نو کہندیاں نے اللہ اللہ اللہ۔ حضرت اما جی عائشہ اے میرے نبی دا سفر آخرت ہے، اور ویکھو دنیا تو پوری کائنات دا سردار جا رہا ہے تے گھر چ 7 دینار نے وہ بھی صدقہ کر چھڑے۔ ایک روایت چاہندا ہے آپ نے فرمایا بھی کسی نے کوئی قرض لینا ہے، ایک صحابی کہنے لگا جی 3 درہم تھوڑے ذمے نے، آپ نے فضل بن عباس نو کہا بھی یہ 3 درہم دے دے، 3 درہم قرضہ دینا سی تے 7 دینار بچے نے وہ بھی صدقہ کر چھڑیا تے ساڈے بینک بھرے نے تے پھر بھی مولوی جی مر گئے رڑ گئے لبدا ہی کچھ نہیں۔ نہ شکری دی کو حد ہوندی ہے نا، کھان نو کچھ نہیں لبدا، دن رات منگل تے لکھ بنے ہیں، روندے ہی رہنے ہاں تے رب آندا جڑی قوم روئے میں انہوں پھر رون جو گئی چھڑ دینا وا، جڑی قوم میرا شکر ادا نہ کرے میں اودیاں اگلیاں نعمتاں وی کھو لینا وا۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلاؤ، فاطمہ نو بلایا جاندا ہے تے کان دے اندر فاندے نے فاطمہ تیری میری جدائی ہون والی ہے، میں تیرے تو جدا ہون والا، تے نہ بیٹیاں نو ماپیاں نہ بڑے پیار ہوندے نے، انہاں دے دل بڑے نرم ہوندے نے۔ فاطمہ زارو قطار رون لگ پیندیاں نے۔ پھر آقا فرماندے نے فاطمہ کان اگے کر، سب تو پہلے میرے اہل بیت وچوں تیری ملاقات میرے نال ہوئے گی۔ تے اما جی فاطمہ ہس پئیاں
تے فرماندے نے فاطمہ حسن حسین کتے نہیں، حسن حسین نو بلایا جاندا ہے تے آقا انہاں دوواں نواسیاں نو اپنے سینے تے لٹاندے نے، چومدے نے، پیار کردے نے۔ فرمایا فاطمہ میرے تو بعد انہاں بچیاں دا خیال کری، اللہ اللہ تے نال فرماندے نے اللہ اللہ اوے نماز دا بھی خیال کریا جے تے اپنے غلاماں تے نوکراں دا بھی خیال کریا جے۔ اے آپ وصیتاں کر رہے نے، نماز دا بھی جاندیاں فکر ہے۔ الصلاۃ الصلاۃ حدیث دے الفاظ تے اماں جی عائشہ فرماندیاں نے سوار دا دن صبح دی نماز دا ٹائم اشراق دا ٹائم تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا سر مبارک میری گود دے اندر ہے۔ اللہ اللہ اماں جی فرماندیاں نے اللہ دیاں نعمتاں چوں اے بھی ایک نعمت بڑی ہے کہ جدن آپ دنیا تو گئے واری بھی میری، گود بھی میری تے گھر بھی میرا۔ سبحان اللہ سبحان اللہ، گھر بھی میرا واری بھی۔ تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی داخل علی عبد الرحمن ابن ابی بکر۔ اماں جی فرماندیاں نے جس دن آقا فوت ہوئے گھر بھی میرا ہے، گود بھی میری ہے تے واری بھی، تے اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا۔ اللہ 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 حق اللہ کیویں کٹھیا کیتا ہے؟ میرے بھائی عبد الرحمان داخل ہوندے نے، انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے اماں جی فرماندیاں نے نبی علیہ السلام نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے سامنے نظراں مسواک تے جم جاندیاں نے تے میں کہنی ہاں اللہ دے رسول میں مسواک پکڑاں، فقل تو آخذہ میں مسواک پکڑاں تے میرے نبی کو کمزوری دی وجہ تو بولیا نہیں جاندا۔ آپ سارا لا کے آندے نے ہاں عائشہ، اماں جی فرماندیاں نے میں مسواک پھڑ کے آپ نو دینی ہاں تے آپ نے منہ چ پائی ہے تے آپ دے کولوں چٹھی نہیں گئی تے میں کہنی ہاں سونیا فاولینہ میں مسواک نو نرم کر کے دیاں۔ آقا پھر سارا لا کے آندے نے ہاں عائشہ، اماں جی فرماندیاں نے میں مسواک نو چنگی طرح چبا کے چت کے دیتا ہے تے میرے نبی نے میری چٹھی مسواک پانی نہ دھوتی نہیں ہوئی منہ چ پا لئی ہے تے تو اج بیوی دا جھوٹا نہیں کھاندا۔ اے مولوی جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے، یہ مسئلے پوچھدا پھردا ہے۔ تے اماں جی فرماندیاں نے میں تے اللہ دے رسول ہی کوئی برتن چ پانی پیندے، جتھے منہ میں لاندی اوتھے ہی اللہ دے رسول لاندے، قربانی دا گوشت کھاندے جتھے ہڈی تے منہ رکھ کے ہڈی نو چوسدی اوتھے ہی اللہ دے رسول منہ رکھ کے ہڈی چوسیا کردے۔ اماں جی فرماندیاں نے حضرت فاطمہ الزہرا ہوندیاں نے کوئی دروازے تے دستک دین والا دستک دیندا ہے تے فاطمہ جاندیاں نے دروازہ کھول دیاں نے، اگوں کوئی نظر ہی نہیں آوندا، پھر اندر آندیاں نے پھر دروازہ کھٹکدا ہے تے پھر جاندیاں نے پھر بندہ نظر نہیں آوندا تے آن کے آندیاں نے ابا جی دروازہ کوئی کھڑکاندا ہے تے میں دروازہ کھولنیاں تے نظر نہیں آوندا۔ فرمایا میری بیٹی او آیا ہے جڑا بچیاں نو یتیم کر دیندا ہے۔ اے او آیا ہے جڑا بیویاں نو بیوہ کر دیندا ہے، اے او آیا جڑا گھراں نو برباد کر دیندا ہے تے قبرستاناں نو آباد کر دیندا ہے۔ اللہ اللہ میرے پیغمبر تے گشی تاری ہے، آندے نے واہ کرابا، ہائے مصیبت ہائے پریشانی۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے ابو دی پریشانی، میرے ابو دی بیماری تے آقا فرماندے نے فاطمہ تیرے ابے دیاں ساریاں بیماریاں اج مک جان گیا۔ اج تیرے باپ دیاں ساریاں پریشانیاں مک جان گیا۔ اما جی عائشہ فرماندیاں نے
پیالہ کول پیا تے میرے آقا پیالے دے وچ ہاتھ ڈوب دے نے تے اپنے چہرے تے مار دے نے تے آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے تے نالے آندے نے اللہم فی الرفیق الاعلی اللہم فی الرفیق الاعلی. اما جی فرما دیا نے ایویں انگل آسمان نو اٹھ دیئے میرے پیغمبر دا ہاتھ اٹھ دے تے آندے نے اللہم فی الرفیق الاعلی. اتوں ہاتھ تھلے ہونا شروع ہو جاندہ ہے تے میں رستے چو ہاتھ پھڑ کے اپنے سینے نہ لا لینی ہاں تے میرے پیغمبر دی روح پاک جڑی ہے جسم چو جدا ہو جاندی ہے. لاہوریو 12 ربیع الاول جے اج جس دن مولویاں نے جھنڈیاں لائیاں نے بازار سجائے نے مسیتاں سجائیاں نے نویں کپڑے پائے نے ٹرالیاں تے جلوس پہ کر دے نے ایتھے پیچھے بینر لگا تے اگے انڈیا دے گانے لا کے نچن ڈے نے پیچھے بینر لایا ولاد تے مصطفیٰ دا اگے انڈیا دے گانے لائے نے. ویکھ لے مولویاں نے او دن جشن منایا جس دن آمینہ دلال جناب محمد الرسول اللہ دنیا تو گئے تے فاطمہ کندھا نہ لگ کے روئی ہے. فاطمہ کی آندیاں نے یا ابتاہو الا جبریل یا ابتاہو اجاب ربن دعاہو من جنت الفردوس ماواہو یا ابتاہو الا جبریل نناہو. ابا جی تھانو رب نے بلایا تسی اللہ دے بلاوے نو قبول کر لیا تے جنتاں چ جا کے ڈیرے لا لے جے سانو روندیاں چوندیاں چھڈ گئے ہو. یا بتاؤ الا جبریل نناؤ. ابا جی اج تو بعد جبریل آئے گا اونوں کہاں گی نہ آیا کر جدے ول آنا سا او تے دنیا تو ہی ٹر گئے نے. تے پتہ کی آندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے کیڑا دے گا صبر تسلی ونڈے گا غم میرے. ابا جان پیارے میرے اے غم دل نو کھاسی حسن حسین پیارا میرا کس نو نانا جی بولاسی. ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائی پھر خدوں تو مڑ کے آساں اندر اے نہ جائی. ہاتھ یتیماں دے سر اتے ہاتھ یتیماں دے سر اتے پھڑے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی پائے باپ نکھیڑا. میرے بھائی اما جی عائشہ صدیقہ دی گود تے میرے پیغمبر دنیا تو رحلت فرما دے رہے. ہون کی آندا ہے اے بیوی فوت ہو جائے تے خامد او دا چہرہ دیکھ سکدا ہے خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ دیکھ سکدی ہے. میں کہنا آقا دنیا تو گئے نے تے گود ماں عائشہ دی ہے. میں کیوں نہیں نکاح ٹوٹ گیا میں بڑا کچا نکاح تیرا جڑا توڑ چھڑے ہے. حضرت ابو بکر دنیا تو جاندے نے غسل انہاں دی بیوی نے دیتا ہے اسماء بنت امیس نے. حضرت فاطمہ دنیا تو جاندیاں نے غسل علی المرتضیٰ نے دیتا ہے. اس تو اگے آ میرے آقا فرماتے نے عائشہ تو دنیا تو جائیں گی تینوں غسل بھی آپ دیاں گا کفن بھی آپ دیاں گا تیرا جنازہ بھی آپ پڑھاواں گا. اما جی عائشہ نے سر مبارک اس طرح چار پئی تے رکھیا ہے جیڑی پتی مسجد نبوی چ کھول دی ہے آقا علی اما جی عائشہ جا کے کھول دیاں نے تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی چ بیٹھے نے. سارے صحابہ دروازے وال پتی وال دوڑ دے نے تے اما جی فرماندیاں نے قد مات نبیکم او نبی دے صحابیو تواڈے نبی اج دنیا تو فوت ہو گئے نے. اما جی عائشہ فرماندیاں نے تھوڑے نبی دنیا تو فوت ہو گئے نے مسجد نبوی چ قرآن مچ جاندا ہے. یہ 12 ربیع الاول ہے
میرا بلال چیخا مار مار کے رون لگ پیندا ہے، میرا عمر تلوار میان چو باہر کڈ لیندا ہے تے آندے نے ما مات رسول اللہ، اوے اللہ دے رسول فوت نہیں ہوئے، جن نے کیا اللہ دے رسول فوت ہو گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ مسجد نبوی چ کوحرام مچیا، ادھروں مقام سوخ ہے جتھے ابو بکر دی رہائش ہے، حضرت ابو بکر گھر گئے نے تے واپس آوندے نے پے، ایک چرواہا نا بکریاں پہ چاردا ہے تے آندا ابو بکر جی کی ہویا بھائی، کدی ڈگدا چرواہا تے کدی اٹھدا ہے، ابو بکر آندے نے گل تے دس، آندا ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گیا۔ اللہ دے رسول سانو چھڈ کے ٹر گئے، اج مدینہ یتیم ہو گیا ہے۔ حضرت انس کہندے نے جس دن آقا آئے مدینے چ مدینہ روشن ہو گیا، جدن میرا نبی دنیا تو گیا مدینے چ نیرا کپ ہو گیا۔